الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعد أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا وفي مقام آخر كل نفس ذائقة الموت قال النبي صلى الله عليه وسلم لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين وفي مقام آخر ومن مات على حب آل محمد صلى الله عليه وسلم مات مؤمنا قال النبي صلى الله عليه وسلم ومن مات على حب آل محمد صلى الله عليه وسلم مات شهيدا قال النبي صلى الله عليه وسلم أدبوا أولادكم على ثلاث خصال حب نبيكم وحب آل نبيكم وعلى تلاوة القرآن آمنت بالله صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارک وسلم. جن کو درود و سلام آتا ہے بلند آواز کے ساتھ پڑھیے الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا نبی اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا محمد الرسول اللہ. باغ تیرے دی راکھی کر دے میں ساری عمر گزاری، باغ تیرے دی راکھی کر دے میں ساری عمر گزاری، جدو پھل پکڑ دے آگئے تے لے گئے ہور وپاری. باپ مرے سر ننگا ہوندا، باپ مرے سر ننگا ہوندا تے ویر مرن کنڈ خالی، ماما باج محمد بخشا تے کون کرے رکھوالی. جیرے کہندے سی مراں گے نال تیرے، جیرے کہندے سی مراں گے نال تیرے، اج انہاں بھی بازیاں ہاریاں نے. جیرے ترس دے سن دید نو دن راتی، اج انہاں بھی باریاں ماریاں نے. جدو باغ دے وچ خزانے وال کھولے، پنچھی اڑ گئے مار اڈاریاں نے. محمد بوٹیا جھوٹا ہے جگ سارا تے سچیا نبی دیاں یاریاں نے. محمد بوٹیا جھوٹا ہے جگ سارا تے سچیا نبی دیاں یاریاں. حمد و صلاۃ و بعد دعائے رب ذوالجلال ساری آج دی حاضری اللہ اپنی بارگاہ وچ قبول فرمائے. اچھی آواز رکھو آمین. اللہ تبارک و تعالیٰ جس مرحوم و مغفور واسطے اکٹھے ہوئے، اللہ تبارک و تعالیٰ مرحوم کو جنت الفردوس دے وچ اعلیٰ عرفہ مقام عطا فرمائے. دیکھنا یہ ہے کہ اساں ختم شریف دی محفل دا انعقاد کر دے، ختم شریف دی محفل کریں دے، ایسال ثواب دی محفل ہوندی، ان کو مرن والے کو کتنا فائدہ ہوتا، مرن والے کو بھی فائدہ، جیرے زندہ ہیں انہوں نے بھی فائدہ. آقا نے ارشاد فرمایا ان ابی ہریرہ رضی اللہ عنہ، ابی ہریرہ نے فرمایا آقا دا ارشاد نقل کیتا، آقا دا ارشاد بیان کیتا ان اللہ ملائکتاً یطوفون فی الطرق یلتمسون اہل الذکر علم حاجتکم. آقا نے فرمایا اس جگہ دے ذکر دی محفل ہوئے، چاہے ذکر خدا دی محفل ہوئے، ذکر
ذکر مصطفیٰ دی محفل ہوگے، ایصال ثواب دی محفل ہوگے، اس جگہ اللہ دے پاک فرشتے ثواب کرتے، اس جگہ اللہ دے پاک فرشتے حاضر ہوں گے، جنہ محفل ختم ہوں دی اللہ دے پاک فرشتے رب کائنات کی بارگاہ دے وچ حاضر ہوں گے۔ اللہ نے فرمایا میرے پاک فرشتوں کتنے گیا ہوئے؟ فرشتے نے عرض کی تھی یا رسول اللہ، یا رب ذوالجلال، یا خلا کے کائنات، ایک مقام دے پہنچے، ایصال ثواب دی محفل آئی، یا رب ذوالجلال، اور لوگ تیرا بھی ذکر پہ کرتے، تیرے مصطفیٰ دا بھی ذکر پہ کرتے۔ مکھی وعدناک سبحان اللہ۔ بنا غور کیتا کہ اللہ تبارک و تعالیٰ نے یہ زبان کس واسطے پیدا کی تھی؟ کیا یہ زبان جھوٹ واسطے پیدا کی تھی؟ کیا یہ زبان چغلی واسطے پیدا کی تھی؟ کیا یہ زبان غیبت واسطے پیدا کی تھی؟ نہ، اللہ نے یہ زبان یا ذکر خدا واسطے پیدا کی تھی یا ذکر مصطفیٰ واسطے پیدا کی تھی۔ اس حدیث کے مطابق اللہ دے پاک فرشتے اس جگہ حاضر ہیں، اللہ دے پاک فرشتے اس جگہ موجود ہیں۔ جنہاں محفل ختم ہو دی، محفل اختتام نہ پہنچتی، اللہ دے پاک فرشتے دفتر بند کیتا، اللہ دی بارگاہ دے وچ حاضر تھے، عرض کی تھی یا رب ذوالجلال، یا خلا کے کائنات، او لوگ او ہن، او تیکو بھی یاد پہ کر دیں، تیرے مصطفیٰ بھی یاد پہ کر دیں۔ ذکر خدا کرن والے وہ بھی اس دنیا دے کامیاب، ذکر مصطفیٰ کرن والے وہ بھی دنیا دے وچ کامیاب۔ اساں ذکر خدا ہی واسطے کریں دیا ہے، ذکر مصطفیٰ ہی واسطے کریں دیا ہے، تاکہ دنیا دے وچ بھی کامیابی ہوئے، قبر دے وچ بھی کامیابی ہو، حشر دے میدان وچ بھی کامیابی ہو۔ اس واسطے فرمایا کریے ذکر محمد دا، کریے ذکر محمد دا، ایدے وچ بلائی تیری ایک وار تو ہو جا سونے دا، ایک وار تو ہو جا عربی دا، پھر ساری خدائی ساری خدائی تیری۔ اللہ دا ہو دے رہا ہے، اللہ دا بھی ذکر کر، مصطفیٰ دا بھی ذکر کر، پھر جنا اللہ دے ذکر کیتے، مصطفیٰ دے ذکر کیتے، دنیا ہی جو چلے گئے ہزارہ سال ہو گئے، لیکن انہاں دا ذکر، انہاں دی یاد آج بھی زندہ ہے، قیامت تک انہاں دی یاد زندہ ہے۔ اللہ نے فرمایا میرے پاک فرشتوں، کیا وہ لوگ کیا پہ کریں گے؟ انہوں دا مقصد کیا ہے؟ یا رب ذوالجلال، وہ تیرا بھی ذکر پہ کریں دیں، تیرے مصطفیٰ دا بھی ذکر پہ کریں دیں، وہ تیرے کو بھی یاد پہ کر دیں، تیرے مصطفیٰ کو بھی یاد کر دیں۔ اللہ نے فرمایا تجھے خواہش کیا ہے؟ یا رب ذوالجلال، یا خلا کے کائنات، انہاں دی دوجی خواہش آئی جنت نصیب ہو جائے، انہاں دی دوجی خواہش آئی اللہ بھی راضی ہو جائے، مصطفیٰ بھی راضی ہو جائے۔ اس دنیا دے بائدے تیجا ذکر بے کریں دیان، دنیا دے بائدے تے کو یاد بے کریں دیان، اس نیت دے کہ اللہ بھی راضی ہو جائے، مصطفیٰ بھی راضی ہو جائے۔ پھر جنہ دنیا نے اللہ نے بھی راضی کیتا، اس دنیا دے وچ اللہ نے بھی راضی کیتا، مصطفیٰ نے راضی کیتا، اس دنیا دے وچ بھی کامیاب، قبر دے وچ بھی کامیاب، حشر دے میدان وچ بھی کامیاب۔ سبحان اللہ، سبحان اللہ نہ دے پاک کر، جنہ تیری زبان پاک ہو گئی، پھر ذکر مصطفیٰ بھی قبول ہو سی، ذکر خدا بھی قبول ہو سی، ایصال ثواب دے وچ تیرا آونا بھی قبول ہو سی۔ اللہ نے فرمایا تجھے خواہش ہے جنت نصیب ہو جائے۔ دیکھ اللہ نے نیک بندیاں نو طاقت عطا کی تھی، نیک بندیاں نو قوت عطا کی تھی، طاقت عطا کی تھی۔ مولا علی المرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ آپ دا مرید جینا نائب بہلول فقیر اللہ دے ولی دی
اللہ تبارک و تعالیٰ دا ولی یا قرآن نال یاری یا مصطفیٰ دے فرمان نال یاری، یا قرآن پڑھتے یا مصطفیٰ دا فرمان پڑھتے، یا قرآن نال یاری یا مصطفیٰ نال یاری یا مصطفیٰ دے نیک بندیاں نال یاری۔ بہلول فقیر دریا دے کنارے، اسمی دریا دے کنارے بیٹھے، دریا دے کنارے صبح صبح ہمیں نہ قرآن دی بھی تلاوت کرنا، نبی دے فرمان دی بھی تلاوت کرنا، اللہ تبارک و تعالیٰ دے نیک بندے اس دنیا دے بعد جنتا تقسیم کرے۔ کچھ آواز ہے سبحان اللہ، دنیا دے بعد اس جگہ دے بعد جنتا تقسیم کر دے، اس دنیا دے بعد اللہ تبارک و تعالیٰ دے محبوب دے روضے دے پچھا دے، پیر مہر علی شاہ سارے کا رحمت اللہ علیہ بیٹھے قرآن دی تلاوت کر رہے، قرآن نال یاری لائی، جنہاں قرآن نال یاری لائی دنیا دے وچ بھی کامیاب، قبر دے وچ بھی کامیاب، حشر دے وچ بھی کامیاب۔ بابا بلے شاہ بولے پھر میں راتی جاگن تے شیخ سجاویں تے راتی جاگن کتے تھی اتے ساری رات او پہرا دے صبح جاروڑی دے ستے تھی اتے مالک دا در مول نہ چھڑ دے باویں